اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ تعالوا ندع ابناءنا۔ محبوب، ایہناں نوں کہہ، میں اپنے بیٹے لے کے آ جانا۔ حضرات، میرے نبی نوں پتہ سی میرا کوئی بیٹا نہیں۔ میرے رب نوں وی پتہ سی میرے نبی دا کوئی پتر نہیں، جیہڑے ہے سن اوہناں دا وصال ہو گیا۔ جدوں رب نے کہیا، محبوب، ایہناں نوں کہہ میں اپنے بیٹے لے کے آ جانا، تے میرے نبی نوں چاہیدا سی رب دی بارگاہ چ اعتراض کردے، مولا، میرا تے پتر ہے کوئی نہ، تے جیہڑے دتے سن اوہ تیری رضا نال وصال کر گئے، ہن کیہڑے پتراں دا مان کراں؟ کیہڑے پتراں ولوں آکھاں ایہناں دشمن دے سامنے، عیسائیاں دے سامنے چیلنج کراں؟ مولا، کیہڑے پتراں دی گل کراں؟ میرے نبی اعتراض نہیں کیتا۔ رب نے حکم دتا ہے، محبوب، کر چیلنج، میں اپنے بیٹے لے کے آ جانا۔ میرے نبی نے چیلنج کر دتا ہے۔ ہن اساں ویکھنا ہے، اوہ بیٹے ہین کیہڑے جنہاں the challenge Mustafa نے کیتا۔ سب توں پہلی گل ایہہ، جاہلاں والی گفتگو کرن دا میں عادی نہیں۔ اگے شاید تساں مینوں سنیا ہے، میں اوہ اوٹ پٹانگ ڈھولے مائیے نہیں تہانوں سنانے۔ گل میں اوہ سناواں گا جیہڑی آؤندے سال تک تہانوں چیتے رہوے، لیکن ایہہ وے سننی دل جمی نال، سمجھ کے، توجہ۔ اللہ اکبر۔ میں ترمذی پاک پڑھن لگا، میرے مسلک دے علماء تشریف فرما نیں، ایہناں دے جوڑیاں نوں ہتھ لا کے۔ ترمذی پاک، میرے آقا علیہ السلام نے فرمایا، 1,24,000 نبیاں دی ذریت اوہناں دے اپنے صلب وچوں ہے۔ فرمایا، ذریتی فی صلب علی ابن ابی طالب۔ فرمایا، میں محمد دی اولاد، میں محمد دی ذریت علی ابن ابی طالب دے صلب وچوں ہے۔ سرکار دے فرمان توں پتہ چل گیا، جنہاں پتراں دا ذکر رب کہہ رہے، محبوب کہہ ایہناں نوں میں اپنے بیٹے لے کے آ جانا، اوہ بیٹے ہور نہیں، حسنین کریمین۔ حجاج بن یوسف بڑا ظالم تے جابر حکمران گزریا، جیہدے ظلم تے جبر دے بڑے شہرے، خون دیاں ندیاں تک بہا دتیاں۔ اوہدے دربار چ کسے نے حسنین کریمین دا ذکر کیتا کہ حسنین نبی پاک دی ذریت نیں۔ حجاج بن یوسف نے آکھیا، خبردار، کوئی بندہ ایہہ دعویٰ نہ کرے کہ حسنین نبی دی ذریت۔ اگر کوئی دعویٰ کرے گا، میں اوہدی گردن قلم کر دیاں گا۔ کیوں؟ حسنین نبی دی ذریت نہیں ہو سکدے۔ اوہدی وجہ ایہہ وے کہ ذریت ہمیشہ پوترے بندے نیں، دوہترے نہیں بندے۔ اگر تہاڈی توجہ میرے ول ہے، گل سن رہے ہو نا؟ ذریت ہمیشہ دوہترے، پوترے بندے، دوہترے نہیں بندے۔ تے خبردار کوئی حسنین نوں ذریت آکھے نبی دی، کیونکہ حسنین تے نبی دے دوہترے لگدے نیں، پوترے نہیں لگدے۔ جدوں اوہنے اعلان کر دتا، بہت سارے لوگ ایسے سن، علماء ایسے سن، جیہڑے مبہوت ہو گئے ظالم بادشاہ دی گل سن کے۔ کئی موت دے ڈر توں چپ کر گئے، گل کی کرنی۔ لیکن اک عالم دین وچ ایسا سی جیہدے دل وچ سی، جان جاندی ہے تے جائے، مصطفیٰ دا ایمان نہ جائے۔ اٹھ کے کھڑا ہو گیا، کہندا، بادشاہ توں کاذب ہیں، توں جھوٹا ہیں۔ اوہنے آکھیا، توں مینوں کاذب آکھیا، بھرے مجمع چ، میرے دربار چ کھلو کے مینوں کاذب آکھیا، ایہدی وجہ کی؟ اوہنے آکھیا، توں کہنا حسنین نبی پاک دی ذریت نہیں، میں سب دے سامنے اعلان کرنا، حسنین ہی نبی پاک دی ذریت۔ اور اوہنے کہیا، توں دلیل ایہہ پیش کیتی ہے کہ حسنین نبی پاک دے دوہترے نیں، تے ذریت پوترے بندے، دوہترے نہیں بندے۔ تے میں سب دے سامنے اعلان کرنا، حسنین ہی نبی پاک دی ذریت نیں۔ ہن حجاج بن یوسف نے جدوں ایہہ سنیا نا، اگ بگولا ہو گیا، چہرہ سرخ ہو گیا۔ اوہنے آکھیا، میرے جبر تے ظلم توں واقفیت ہوندیاں ہویاں وی توں دربار دے سامنے مینوں توں چیلنج کریں اور مینوں کاذب آکھیں۔ ایہہ جیہڑی گل توں کیتی ہے، ایہدے تے دلیل پیش کر کہ حسنین نبی دی ذریت۔ اور شرط ایہہ وے کہ دلیل وی قرآن وچوں پیش کرنی آ تے آیت مباہلہ وی نہیں پڑھنی۔ ہن ایہناں نوں میں کی دساں، ایہناں نوں کی پتہ آیت مباہلہ کی ہے؟ تسی مینوں نظر نہیں آؤندے ایہدی لائٹ دے پچھے۔ میں انج ہی جیویں انھے واہ ہی تقریر پیا کرنا۔ بچیاں نوں کی پتہ ذریت کی ہے؟ ایہو ہی تے ساڈے چ بہتی کمی، سانوں گل دی سمجھ اس واسطے نہیں آندی۔ سویرے اسی آکھنا وٹ کڈھ چھڈے، آکھیا کی سی ایہہ نہیں پتہ، نرے وٹ ہی کڈھے۔ ہن رہن دیو، فیر مجمع خراب ہو جائے گا، لیکن بندے سبحان اللہ آکھو گے، مینوں پتہ لگے گا بھئی جیوندے پئے نیں تے سبحان اللہ آکھدے نیں۔ حضرات توجہ، اوہنے آکھیا قرآن پیش کر، اس تے دلیل پیش کر، تے دلیل وی قرآن وچوں پیش کر، تے شرط ایہہ وے کہ آیت مباہلہ وی نہیں پڑھنی، جیہڑی میں پڑھی ہے، فقل تعالوا ندع ابناءنا وابناءکم۔ اوہنے آکھیا ایہہ آیت نہیں پڑھنی، آیت کوئی ہور پڑھ کے ثابت کر حسنین نبی دی ذریت نیں۔ اگر توں ثابت نہ کر سکیا، سب دے سامنے تیری گردن قلم کر دتی جائے گی۔ حضرات، اس عالم دین نے اللہ دا قرآن پڑھیا ہے، ان مثل عیسیٰ من ذریۃ آدم۔ کہندا حجاج، اللہ دا قرآن کہندا ہے حضرت عیسیٰ علیہ السلام آدم علیہ السلام دی ذریت نیں۔ آہندا قرآن تے ہے وے، لیکن دلیل کی ہے؟ کہندا ابراہیم علیہ السلام دا باپ ہے سی کہ کوئی نہ؟ کہندا ابراہیم دا باپ ہے سی۔ آہندا پتہ چلیا ابراہیم علیہ السلام دا باپ سی تے آدم دی ذریت بنے۔ اسماعیل دا باپ سی، آدم دی ذریت بنے۔ نوح دا باپ سی، آدم دی ذریت بنے۔ زکریا دا باپ سی، آدم دی ذریت بنے۔ یحییٰ دا باپ، آدم دی ذریت بنے۔ اوئے ادریس دا باپ، آدم دی ذریت بنے۔ نوح دا باپ، آدم دی ذریت بنے۔ الیاس دا باپ، آدم دی ذریت بنے۔ ذوالقرنین دا باپ، آدم دی ذریت بنے۔ موسیٰ دا باپ، آدم دی ذریت بنے۔ داؤد دا باپ، آدم دی ذریت بنے۔ اوہ کہندا ہے، موسیٰ دا باپ، آدم دی ذریت بنے۔ حجاج، اس گل دا جواب تے دے، عیسیٰ علیہ السلام دا باپ ہے سی کہ کوئی نہ؟ کہندا، عیسیٰ دا باپ کوئی نہیں۔ انہیں کہیا، پتہ چلیا، عیسیٰ دا باپ کوئی نہیں، بلکہ ماں ہے۔ ہن اللہ دا قرآن کہندا ہے، عیسیٰ علیہ السلام ماں ولوں آدم دے دوہترے لگدے نیں، پوترے نہیں لگدے۔ ہن قرآن توں ثابت ہو گیا، اگر عیسیٰ علیہ السلام دوہترا ہو کے آدم دی ذریت بن سکدا ہے، حسنین دوہترے ہو کے محمد دی ذریت کیوں نہیں بن سکدے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء اہل سنت، علماء اہل سنت۔ سمجھ آئی ہے گل؟ تساں فیر گوڈیاں تے ہتھ رکھ لیں، سمجھ تہانوں کی آؤنی؟ انج گوڈیاں تے ہتھ نہیں رکھی دے ہوندے پتر، محفل پاک چ اس طرح نہیں بہی دا۔ دو زانو ہو کے بوہے چوکڑی مارو، ادب دے خلاف ہے اس طرح۔ ایہہ نیکیاں ضائع ہوندیاں نیں۔ جیہڑی گل کوئی عالم دین دسے، اوہنوں مننا چاہیدا۔ عام محفل توں باہر تسی بہوو تے سرکار، انج بیٹھنا سرکار دی سنت ہے، علماء بیٹھے۔ گوڈے اس طرح عام اگر تسی بیٹھے ہو گھر چ، لیکن محفل پاک چ اس طرح نہیں بہنا۔ محفل پاک چ اس طرح بیٹھنا سرکار دی سنت نہیں، ایہہ کاہلی تے سستی دی نشانی۔ ایہہ میرے ول پکھا نہ مارو، بڑی مہربانی۔ توجہ ہے تہاڈی میرے ول؟ اچی آکھو سبحان اللہ۔ جدوں میں تہانوں نا توجہ ہے تے سبحان اللہ کہہ دیا کرو، مینوں پتہ لگے گا جاگدے پئے۔ ماشاءاللہ۔ توجہ۔ انہاں آکھیا اگر عیسیٰ علیہ السلام دوہترا ہو کے آدم دی ذریت بن سکدے نیں تے حسنین دوہترے ہو کے محمد دی ذریت کیوں نہیں بن سکدے؟ تو عالم دین نے حجاج دے دربار چ قرآن دی آیت پڑھ کے ثابت کیتا، حسنین ہی نبی دی ذریت نیں، حسنین ہی نبی دے بیٹے نیں۔ ہن اساں ویکھنا ہے، توجہ میرے ول۔